عالمین نے قرآن مجید دے اس مقام دے نبی پاک علیہ السلام دا ذکر فرما کے نا عقیدہ ختم نبوت بیان فرمایا، اور بابا جی نے بڑی پیاری گل سمجھائی، فرماندے نے او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا، ہن نواں نبی جگ دے آ کوئی نہیں سکدا، نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا، نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ تے آ جڑا فتنہ مرزائیت ہے نا اس امت دے اندر جڑا سوراخ کر رہا، برطانیہ وچ بہ کے، انگلینڈ دے وچ بہ کے انگریز دا غلام جڑا اج نبی پاک علیہ السلام دے ختم نبوت تے ڈاکا پانا چاہندا ہے، اور اللہ دے فضل و رحمت دے نال جدوں بھی اے فتنے شروع ہوئے نے اس صف دے اندر تحفظ کر دیا، کدے جناب صدیق نظر آ رہے نے ختم نبوت دا تحفظ کر دیا، اور کتے سعد بن ابی وقاص نظر آ رہے نے اس ختم نبوت دا تحفظ کر دیا، اور کتے میں قربان جاواں سید نذیر حسین دہلوی نظر آ رہے نے عقیدہ ختم نبوت دا تحفظ کر دیا، اور